مقامی او ذلی درانا و قدرمن مشران علماء کرام او بیا خصوصا ننی موږ د دغه مجلس نه دی عظیم الشان ختم نبوت کانفرنس مهمان خصوصی د موږ استاد محترم فرزند حضرت شیخ عبد الحلیم صاحب المعروف دیر بابا جی دامت برکاته العالیه حضرت الشیخ استاد العلماء حضرت مولانا سعید الرحمن صاحب دامت برکاته العالیه استاد الحدیث جامعہ دارالعلوم حقانیہ گوڑہ خٹ ای غزل کا تشریف راوڑے دا اصلی شتاب بنن مشتا آغا فرمائی زدتا سے چھوڑو طرف نا ای مجدی لے لکی مروت تا برات لگ باندے خوش آمدید ارتوائیں ہر کنال ارتوائے اہلا و سہلا و مرحبا ارتوائے محترم ارون و بیان زن النسک ولائی یو خوخت مختصر را اے مجتا سے دلکی زلی خطیب حضرت مولانا عبدالحمید صاحب موجود دا اگب پخبل مخصوص انداز باندے خطاب فرمائی زا اخبر وقت اخبر استاد محترم ایغت حوالا کو صرف دا دوٹ کی عرض کہوں ایتا سکلی علماء کرامو دخ کانفرنس تا دی عالمی مجلستا حفظ ختم نبوت صبائی امیر محترم حضرت مولانا مفتی شہاب الدین فوقلزئی صاحب نعمت برکاتہم العالیہ ایغا خواہش اظہار کرو چی آغا تشریف راری ایغی سلام اللہ رابطہ لرلے وا خوچنکہ مسلسل روزے نمخ سے او بعد مصروفیات دا سے اور تجوڑو چی ننے پتغ مجلس چی شرکت نسکوائے نو پی ایغا حوالے مجدگا معذرت ملگلو تا مختکاو خو انشاءاللہ نن بدا مجلس در نور مجالس ہونا بیر چنائی زکر چی مجتا سے دا تمام نسبتونا خانقاہان پر شکل چی تمام شعبوں نسبت دا دارلوم دیوبند تا دا زکر چی دے تمام اکابر بانیان او مشران آدھے دارلوم دیوبند فزلام اللہ رب العالمین کی غور دا خدمت اخستے دا جاری دا او الحمدللہ پی مجتا سے صبح چے خصوصا او پاکستان پسطا عموماً چی دارالعلوم دیوبند ثانی خطاب او لقب شیخ الاسلام شیخ العرب والعجم حضرت مولانا سید حسین احمد مدنی رحمہ اللہ ورکڑے دا آدھے حضرت الشیخ شیخ المحدثین حضرت مولانا شیخ عبدالحق صاحب اکول خطک رحمہ اللہ جوڑا کرے ادارہ جامعہ دارالعلوم حقانیہ دا چیغت دا خطاب او دا نسبت دی دارالعلوم دیوبند شیخ دی جمعیت علماء اسلام دی جمعیت علماء امیر او دی خپل زمانے عظیم پیر او لوئی حسدی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم مسجد نبوی شریف دیغا شیخ الحدیث پاتے دا خطاب شیخ خطابی رسل اللہ دیغا دی نسبتن و امید دلتا مشترہ پا در سٹیج موجود دے انشاءاللہ دا ٹول فیوزات او برکات دیخل اساتذہ کرامو دیخل بزرگانو
دا با انشاءاللہ دا مجلس سنن مجھ حاصل ہو زنور مزید خبریں نسکو علی و دا الفاظ بان اکتفا کرو او دا یو اعلان کرو لغوار چی چیرتا ہم دے ختم نبوت پر شکل چی دے جمعیت علماء اسلام اکابر پر شکل چی مشتا دے کن دین نسبت سر دعوت را کاو سی چنن پا دک شکل جلسے چی شریک سو وما با طول مسلمان روح اللہ درخواست دی چی مشتا سی بیگا طول مجالس چی شرکت کرو انشاءاللہ چی دا سور فتنو سر من پاکستان چی چکلے دا تباوی فتنی دا با انشاءاللہ یہ مشتا سے قدق شرکت برکت سرا ختمی اجمور اکابر ایمور بزرگان ایمور استازان اب انشاءاللہ دے فتنو تا اول صف چولائی امور با انشاءاللہ دے وہ پشاوان دے ملاتر او حمایت پشکل چولائی خوش با اللہ رب العالمین یقین دا چکم اجر و ثواب اللہ رب العالمین دے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم پاک صحابہ کرامتا ابھی بچ خصوصا خلیفہ اول سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ چیخ کم مشن اکم فکر ابتدا سے دے ختم نبوت تحفظ پارا کرے دا کم کردار دے اسلام تحفظ پارا ادا کرے دا دا دلا ادے نسبت ایغو بزرگانو تدا خصوصا سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تدا انشاءاللہ اغم اللہ رب العالمین دے نبی کریم صلی اللہ علیہ وسلم لباو الحمد جنب اعلان دے جنت الفردوس تبیائی مجھتا سی غوصر محبت تا اگر مجھ باندے گران دی دیگر مشن افکر چلے گائیو اگر کبیر کمزوریو تو انشاءاللہ دغا نسبتو با اللہ رب العالمین لحاظ ساتی امجھتا سی با دیگو کو برکت پاندے دیگر مشن افکر خدمت قولو کو برکت پاندے جنت الفردوس تا جنب اعلان دی بیائی نندل تشکل دے علماء اکرام دا ختم نبوت عظیم شان کا رسول جوڑ دا زدوی ٹولو تا پدیبان مبارک باد وائے چدل تیرہ کے خلق پا کون کون شکل چے تعاون کرائی دا جانی مالی خدمت پا شکل چے اونند شرکت پا شکل چے اگا خلق چلنے پدی کانفرنس باندے پدی جلسے باندے زلک پا شال دا اگا ٹولو تا دا دعا کون چے اللہ رب العالمین مجھتا سی ٹولو تا خپل رضا نصیب کی ادیخ المحبوب پیغمبر امام المرسلین خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مین محبت و اتباع نصیب کی او دائیو اعلان دار سروارو چی الحمدللہ مشبخ اسرائیل اوران شہر چی ادگرنگ اپلک کی شہر چی دی قادیانیان کم مصنوعات تی ادو کم کارخانے دی دی غوال سامان دا تا آدھے خوراک پر شکل چی دا تا آنور شکل نو چی دا ایغا پمپلٹ دا با انشاءاللہ ایتا سکلی علماء کرامو تا مجھ حوالا کرو وہ خصوصا پا دگو وقت چی مجھ دل حکمت پا سر پرستی چی کم سرکاری سٹورو نا دی یوچنی چی سٹور ایغا تا رمضان مبارک پا ابتدا چی دی شیزان پا نام مصنوعات راگلیو امور خلق تا بھئے دی سامان سرور کرو التا الحمدللہ مجھ دی بائی کات اعلانو کر جمعور منظور چھے پا فیس بک کو دا پیغام چلاو نورو علماء کرام جائے جائے دا پیغام چلاو چکو اس طور تک لگ ممکن ہوئی غصر خبر قول ممکن ہو آمش بردر وقت الحمدللہ آشائے اللہ رب العالمین ناکام کر خدا صرف بموش نمازان و بارچن ناکام ہو دا بموش ہمیشہ دے پارا ناکام ہو پناوران شہر چھے دیکھ رہے ہو چھے پا مختلف دکانوں چھے سمرہ مصنوعات ہو دی موش بلگرو علماء کرام و مشرار و سپنجیرو پا دکان دکان باندے گشت کرائی دا الحمدللہ ننے یو دے مصنوعات وال یو شائع کرنے دا موجود خو کل کل بیا دا سی اسی چرائی سی بیا موش بلگری بیا التلاف سی ایتا دکان دارانو سر خبرو کی بیا الحمدللہ شائع بیا اللہ رب العالمین دی موش دے ملگرو پسائی و محرد سر ختم فرمائی نو دغرنگی با مشتا صدا کوشش کرو چه دو سامان پمپلٹ پا بزار خبرو چه دادا یہ دو مصنوعات کی ایغن با مشتا سے برپور بائی کات کرو چه دو دا کم مشن دا چه کم ماری شکل چه دو قادیانے ہوتا محیا کئی ایتا سے مجھا پوش پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم توہین اربانے کئی ای مشتا سے ایمان خراب اولو کوشش کئی چه مر ایدام انصبان اکامکو وآفر دعوانا الحمدللہ رب العالمین